ٹھیک ہے نا. یہ وجہ ہوتی ہے کہ نہیں یا کیتا ویندا. اچھا بھائی ساجد رضا دا اللہ فرش ادا بچھایا قبول و منظور فرماوے. تے جڑے جڑے بندے مجلس کر ویندے وے نا ذرا خود بھی کوئی 5 ٹائم دے نمازی بنے کرو. جرا بے واسطے ہدایت دا تڈا بچھاوے پہلے آپ ہی ہدایت یافتہ ہونا چاہیے. ٹھیک ہے نا. تے تڈا بھی چھیندے ویلے وال پیچھے دعائی منگی کر جو شالا میں کی تھائیں ایو جا کام نہ کر کھڑا بجائے ہدایت دے لوگ گمراہ تھی ونجن. تے جتنے بندے گمراہ تھی سن ان دی ذمہ داری یا پڑھن والے دے ہوتے ہے یا کراون والے دے ہوتے ہے نا صحیح. تے اے خاص خیال ہوئے. بھائی ساجد رضا نے یہ مجلس کروائیے تے ڈھیر سارے تعصبی لوگ ہوندن جڑے آدن سے یہ شیعہ دی مجلس پئی تھیندی ہے تے اتھا نہ گئے کرو. میرے بھائیوں بزرگوں عزیزو جڑے اہل سنت آئے بیٹھے وے اپنے مولویوں کو مان کے سمجھاؤ اسیدہ کوئی بچہ ہی نہیں آتا جو یہ اسیدی مجلس ہے. سیدے بچے تو گھن کے بزرگ تاکہ ہر کوئی آدھے جیرے نبی دا کلمہ پڑھ دے وے اے ہوں دے پتر دا ذکر ہے. اسا کریں نہیں دعویٰ کیتا کہ یہ اسیدی مجلس ہے یہ شیعہ دی مجلس نہیں یہ نبی دے پتر دا ذکر ہے. اچھا ایک بھئی جرنگال میری ذہن پہ آندی یہ دیکھنا یہ انسان دی فطرت ہے. ٹھیک ہے. اللہ آنکھی دیتے ہیں دیکھن واسطے تے اللہ زبان دیتی ہے بولن واسطے تے اللہ کان دیتے ہیں سنن واسطے. تے تسا کئی بندے دوتے اگر پابندی لا جو کہ تائیں دیکھنا نہیں وہ طرح اگر کتیں کھڈے چ ڈٹھا پیا ہوئے وال بھی جار پہ تھی مرے اندھا ہاں اندھا آگے نا صحیح. اچھا تے کانے سنن واسطے تے ایک بندہ جرا کنے دے وچ میں کنے تو تے پابندی لئی گئی ہے نا جو جرا بندہ مجلس حسین وچ ویسی ہوندا نکاح ٹرٹ ویسی یہ کنے تے پابندی لئی گئی ہے نا سمجھے تے پے. ہاں تے اللہ نے ایک کان دیتے سنن واسطے زبان دیتی ہے بولن واسطے تے ہاتھ دیتے کام کرن واسطے پیر دیتے قدم بدھاون واسطے. میں اللہ ایک بہت بڑا سرمایہ دیتے جرا تواڈے سری کھوپڑی وچ موجود ہے جو دماغ آکھیا ویندے اے عقل دیتی ہے اللہ سوچن واسطے سے. جی میں کہیں دے اکھی دوتے پابندی لاونا حرام ہے جرم ہے. میں کنے تے پابندی لاونا بھی حرام ہے. میں کہیں دی زبان تے پابندی لاونا بھی حرام ہے. جڑا بولے دائی جائز پہ غریب دی جائز گال تو سن تو کیوں نہیں میں سندا. ٹھیک ہے نا صحیح. اچھا دیکھان فطرت دیکھو صحیح لیکن ہن ایدے وچوں کئی سوال پیدا تھی کیرے پاسے دیکھنے کیرے پاسے نہیں دیکھنا کتنا دیکھنے تے کتنا نہیں دیکھنا کیویں دیکھنے تے کیویں نہیں دیکھنا. ظاہر میرے سجو کھبیو اہل علم حضرات موجود ہیں میرے سیوری بھی بیٹھے تے یہ تا چلو انہیں سوال دا جواب رکھ دیں لیکن سوال ہی بڑا سارا اندر جواب ہی بڑا سارا ہے. ٹھیک ہے. میں بولنا انسان دی فطرت کتنا بولنے کتھا بولنے کیویں بولنے کتھا نہیں بولنا کیویں نہیں بولنا یہ بھی سوال لمبا ہے یہ جواب ہی بہت بڑا سارا ہے. میں سوچاں یہ بھی فطرت ہے کیری شاید بارے سوچنے کیری شاید بارے نہیں سوچنا. ٹھیک ہے نا صحیح. تے کتنا سوچنے کتنا نہیں سوچنا یہ بھی سوال لمبا سارا ہے یہ جواب بھی لمبا سارا ہے. میں ہتھے دا بدھاونا یہ بھی فطرت ہے کیرے پاسے ہاتھ بدھاونے کیرے پاسے نہیں بدھاونے سوال بھی بڑا ہے یہ جواب بھی بڑا ہے. قدم بدھاونا فطرت اللہ قدم دیتے چلن واسطے کیرے پاسے قدم بدھاونے کیرے پاسے نہیں بدھاونے یہ ساری فطرت ہے. دیکھنا فطرت سننا فطرت بولنا فطرت سوچنا فطرت محبت فطرت نفرت فطرت حلال فطرت حرام فطرت یہ سارا کچھ یہ فطرت ہے. ہون یہ فطرت کتھا کتھا میں کیویں استعمال کرنی ہے جتوں تک یہ تفسیر ملتی اس تفسیر دساون والے مفسر مکتب کا نام ہے مجلس حسین.
عزاداری سید الشہداء مودی عظمت قبلہ ناصر صاحب اور اس وقت دسیں دے پہ ہیں ٹھیک ہے تے اے مزاج گرنا یہ کہیں دی مخالفت واسطے نہیں اگر کوئی میرا نوجوان شہر سلطان تو روانہ تھی جو لے اپنے نال اہل سنت بھیرا کر اللہ کے ٹولے میرا بھنے جا بیٹھے تھے تے اے دیر ویلے آئے تے اپنے نال ایک اہل سنت کو کہنا ہے آپ بھی جلو مجلس امام حسین علیہ السلام ہے جلے اتھا آئے آدھے گنو قبلہ صاحب اور اٹھیں انہیں نواز دی تبلیغ شروع کر دیتے کوئی اٹھے روزے دی گال کا کریں گے کوئی اٹھے حضرت آدم دا قصہ چاہی کرے کوئی نوح دا قصہ چاہی کرے کوئی سید الانبیاء دی زندگی دے متعلق گفتگو پیا کریں گے تے کوئی یہ جرانا صحابہ کرام دی عظمت پہ دسیں گے صحابہ کرام دی عظمت ہے نا اے بہت بڑی عظمت ہے اللہ جنہیں دے قصیدے پڑھیں قرآن دے ان کنتم تحبون اللہ فتبعونی یحببکم اللہ اگر این رنگے چ اللہ قصیدہ پڑھے تا صحابہ دا قرآن دے من یوتے الرسول فقط اطاع اللہ این رنگے چی اللہ قصیدہ پڑھے صحابہ دا قرآن دے تے اطیع اللہ و اطیع الرسول و اولی الامر منکم اتھا بھی اللہ نے اطاعت والا قصیدہ پڑھے صحابہ دا قرآن دے ان الذین یبایعونک انما یبایعون اللہ اللہ نے اتھا بھی قصیدہ پڑھے صحابہ دا قرآن دے رضی اللہ عنہم و رضو عنہ اللہ نے اتھا ہی قصیدہ پڑھے صحابہ دا قرآن دے تے بل اگو یعنی کہ اللہ نے فرمائے والسابقون السابقون من المہاجرین والانصار اتھا بھی اللہ قصیدہ پڑھے صحابہ دا قرآن دے مسلمانوں جتھا قرآن دے صحابہ دے کسے بیان تھین اتھا وچ سورہ منافقون بھی آئی کھڑی ہے ٹھیک ہے سورہ منافقون دے وچ اللہ نے منافقین دی ساری سیرت بیان کی دیئے تے ہون ایک مہربانی تم بھی چا کر اسے دے نال سمجھوتا چا کر او جانے میں تک صحابہ دی شان دیا آیتیں سنمائیں تے تک وہ ایک صورت بھی دے صحیح بھی او نویکلی صورت کھڑی ہے تھی حیا کر ایمیں چا آگ اے سارے برابر نہیں انہیں ویچ جیرا منافق ہے او صحابی نہیں جیرا صحابی ہے او منافق نہیں اے ان سمجھ آ گئی ہے نا اچھا ہون میں جرا کچھ آدھا بیان بھئی کوئی صحابہ دا جناب ابو ذر غفاری دا قصہ پہ بیان کریں گے کوئی سلمان فارسی دا قصہ پہ بیان کریں گے تے جڑے اہل سنت برا آئے بیٹھے ہوئے میں کوئی دوسرا قسم چواؤں میں معتبر ہستے دی موجودگی دے پیادا کہ حضرت ابو بکر مسلمان دے پہلے خلیفہ ہیں جیرا نہ مننے اندو تے اللہ دی لعنت مسلمان رال کے بنائے وہ مسلمان دے پہلے ٹھیک ہے جیکو رند بلوچ بنے سن وڈا وہ رندن دا وڈا منے سان جیکو سید وڈا بنے سن شمسی سادات اگر قائم علی شمسی صاحب کی بلا کو اگر پاک چا بدوا میں تا قائم علی شمسی صاحب کو میں سادات دا وڈا منے سان ٹھیک ہے نا صحیح تے جیکو جرانا چودری وڈا منے سن ہاں کو چودری ہر کہیں دا اپنے اپنے وڈے مسلمان رال کے بنائے مسلمان دے پہلے خلیفہ ہے میں کیوں نہ آکھا جو مسلمان دے پہلے خلیفہ نے مسلمان بنایا یہ ان دی بیعتی کیتی نے ان دے پیچھو نماز آئی پڑھے نے وہ ہیں مسلمان دے پہلے خلیفہ حضرت عمر مسلمان دے دوجے خلیفہ حضرت عثمان مسلمان دے تریجے مسلمان خلیفے بنے دے آئیں بیعت کرے دے آئیں تے ایک بئی خلافتی پوری ہے بے پاسو جدہ کرسی وحدت واحد مکین نے ملائکہ دے سامنے اعلان کیتے جناب آدم دی خلافت دے ویلے انی جاہلن فی الارض خلیفہ میں زمین تو تے خلیفہ بنا من بالا ہاں پہلا بنائے سے آدم کو بل جناب داؤد کو دے انہا جالنا کا فی الارض خلیفہ اے داؤد میں تے کو زمین واجدہ خلیفہ بنائے بل تریجہ خلیفہ بنائے سے جناب طالوت کو
तालूत ओ मजदूर है जरा मशकीले पानी दे भर भर के लोगों दे घरे दे विच मिठा पानी पुचेंदा है ते मजदूरी करेंदा है। जेले उदी खिलाफत दा ऐलान थे लोगे आगे ऊ टाइम दे नबी को इबू खलीफा क्यों बनाए थी? अल्लाह इबू खलीफा क्यों बनाए? ये तो मजदूर है, गरीब है, सारा दिमाग मशकीले पानी दे भर भर के लोगों दे घरे पानी पुचे दे। अल्लाह फरमाए बज़ादहु बस्ततन फिल इल्म वल जिस्म। एक ता ए इल्म च ज्यादा है, दूजा ए बहादुरी च ज्यादा है। मैं को अल्लाह दे पाक कलाम ने दसाड़ी पे अल्लाह खिलाफत हूं को देंदा रहंदे जेरा इल्म च ज्यादा होवे, बहादुरी च ज्यादा होवे। बहादुरी भला सुनो हजरत अबू बकर मुसलमान दे पहले खलीफा, हजरत उमर मुसलमान दे दूजे खलीफा, हजरत उस्मान मुसलमान दे तीजे खलीफा, एडो हजरत आदम अलैहिस्सलाम अल्लाह दा बनया होया खलीफा, जनाबे नूह अलैहिस्सलाम, जनाबे दाऊद अलैहिस्सलाम अल्लाह दा दूजा खलीफा, जनाबे तालूत अल्लाह दा तीजा खलीफा। हुन जरा थोड़ा जिया इवें समझौता चकर असे दे नाल असा कोई जुर्म नहीं पकड़े दे, इतना तम मान गए जिसे मुसलमान खलीफा बनाए वो और होता है, जिसे रब रहमान खलीफा बनाए वो और होता है। ठीक है, अच्छा दिल का डाठा क्या दे, लेकिन ये सही हो रही कुछ ज्यादा देर मैं नहीं बिठा सकता। हाँ इन्हें तो मैं लिट कप्या मुरीद हाँ, लिट कप्या मुरीद। ठीक है मेरे भाइयों बुजुर्गों की तो ये थोड़े इनमें थोड़ा थोड़ा इख्तलाफ है, कोई ज्यादा काई नहीं, लेकिन आजकल का मुसलमान पता नहीं क्या वेंदा थी। मैं हुणे दसेंदा बैठा मी अपने अजीजान को, ठीक है सुन गिनो कलम जेरी असा अपने कोलो रखे दे हैं एक कलम इदे च मासी है, मास होती है तो लिखे है कलम, ठीक है कलम असा इदे च ये इदे च मासी है। अल्लाह ने इन कलम दी अजमत दी कसम चाहती है। अल्लाह फरमाते नून वल कलम वमा यस्तुरून, नून दी कसम। भला अगर मैं इवें थोड़ा जा तावीली माना चा करा, अल्लाह फरमाते मैं को दवात दी कसम, मैं को कलम दी कसम, मैं को लिखे हुए सतरे दी कसम। ये जहन च रखा है मेरा अल्लाह जिदे चीज़ें दिया कसमा चाहते वो बेऐब होंदे ता चाहते। अल्लाह कहीं ऐबदार शायद ही कसम नहीं चाहता, ठीक है ना सही। ला उक़सिमु बिहाज़ल बलद, मेरा महबूबा मैं मक्के की कसम न चावा हा, लेकिन हुण मैं चाहता पिया मक्के की कसम न चावा हा, हुण चाहता पिया। क्यों पिया चाहता? वा अंता हिलुम बिहाज़ल बलद, एक तो तू रह दे ई वजह को पिया कसम चाहता। वा वालिदिन वमा वलद, एक बाप ते एक बेटा रह दे उन्हां दी वजह को दी कसम। ठीक है जड़ा ये आयत नाज़िल थईए तू पिया रहंदी ते एक बाप ते एक बेटा पे रहंदे, त्राए बाप ते त्राए मशहूर बेटे पे रहंदे हैं। एक अबू लहब ते उदा बेटा, एक अबू जहल ते उदा बेटा, एक अबू तालिब ते उदा बेटा। मैं उन्होंने मुसलमान मैं को अल्लाह वास्ते दसा हाँ कि अल्लाह अबू जहल ते उनके बेटे की वजह को कसम चाहती है, जेरा अबू जहल जंग बदर दे विच मुसलमान दे हथों मारिया लाते। क्या अल्लाह ने अबू लहब ते उनके बेटे की वजह को कसम चाहती है, जेरा अबू लहब मेरे मुहम्मद की गुस्ताखी करे दे ते अल्लाह कयामत तक पलूता काट दीते। तब्बत यदा अबी लहब व तब, आए अबू लहब तेरा हाथ ही त्रुट पवे जरा मेरे महबूब के पासे बताई। तो मालूम थी ना अबू जहल ते उनके पुत्र की वजह को कसम है, ना अबू लहब ते उनके पुत्र की वजह को कसम है। बस ते को मनना पवे थी जेरे बेऐब बाप ते बेऐब बेटे की वजह को अल्लाह मक्के की कसम चाहती है। बाप का नाम अबू तालिब है, बेटे का नाम आयरी है। हुण तेरे की हाथी लोग हैं ये बड़े छोटे इवें
ڈاٹھے جرانا سادے ہوں دے رہے تو توڑی سادگی دی وجہ کو لوگیں تو کو لٹ چاہتے مغرب دا بیل آئے تے جرانا پہنچ گئے پیر وہاں کے لیلا دے دی ٹھیک نہ تے میں بد دعا دے نا جلدی نہ لیلا چھپ لیتے تھی کہیں جو پوچھے جرانا کیوں لیلا چھپ لیتی بد دعا دے دا اللہ دا بندہ جرا پرایا قلعہ صفا کی تھی میں دے اللہ ہی دی بد دعا سن دے خیر تائے سیاد ڈھیک بیٹھے ہیں پیر دی گال کی میں پیر دی گال کی تے سیاد جرہ بیٹھے بیٹھے تے میں انہیں شیئے کو آسا سید کو دروازے تے نام آنے بلکل نہ تو آڈو تے واجب اپنی جائیداد دا 5واں حصہ کٹ کے سید دا دروازہ کھڑکا کے اٹھائی پہنچاؤ اللہ دی ذات نے سادات دی اے عظمت رکھی بدبختی ہے سیدی بے سیدی بد نصیبی سیدی بد قسم کی جو سید میرے دروازے تے ٹھوک کے آ یہ میری بد قسم تھی ہے میں اولاد رسول کو اتنا مجبور کر دیتے کہ سید ہوں ٹور کے میرے دروازے تے آیا میں کہ جڑا غاصب ہوں میری کتنا بدبختی ہے میری کتنا بے سیدی ہے غور کرائے ذرا تھوڑا جا کرنل کریم حیدر بخاری دے دیرے دوتے بیٹھے آتے تھے تے اتھا ایک وڈی ڈاڑی والا بزرگ آ بیٹھے ہی میرے سامنے تے میں کو آکھے سی میں سی تو نگار ہی کوئی کرانا آیا میں کہتی حکم بسم اللہ بابا سائیں اکے نراز نہ تھی وے تو سا کانے ہی وے تو سا کانے ہی وے دیو بندی کانے اچھا میں کہتی تو سا کون ہی وے تے اسا کانے کی میں اگے شیعہ صحابہ کو نہیں منے دے اہل بیت کو منے دے انہیں دی ایک آنکھ سجا کیے تے ایک آنکھ یا انتھی ہے یہ کانا دیو باندن دے رہے یہ اہل بیت کو نہیں منے دیتے صحابہ کو منے دیتے انہیں دی بھی ایک آنکھ کانی ہے اسا سارے کو منے دیتے اسا سجا کے اسا سجا کے ٹھیک ہے غور کرا جائے میں کہتی بسم اللہ سجا کے لوگوں تو سا کون ہے اسا دی صوفی ہیں اسا سارے کو منے دے ہیں اچھا میں کہ صوفی صاحب نراز نہ تھی اگر کوئی بندہ یہ میں اپنی موٹھے خانہ کعبہ دی چابی چاہتی آوے آکھے میری موٹھے خانہ کعبہ دی چابی ہے تو ان دی موٹھ کو چم سیں یا کائنا آکھا لگا ضرور چم ساں میں کہ کیوں چم سیں آکھا لگا ان دی موٹھے خانہ کعبہ دی چابی جو ہے میں ہی وجہ کو چم ساں میں کہ ہون سنتا ہے میں کو آکھے کانا میں تے کو پیادا تو انتھائی میں سجا کا آکھا لگا او کی میں کہ سون تیڑا مذہب تے کو آدے تو کچھ ہی نہ دیکھ بس ای دی مٹھ چوم گھن میڈا مذہب آدے ای مٹھ کو نہ چوم پہلے پتہ کرا جو ای چابی وارث دے ہاتھے دے یا غاصب دے ہاتھے دے ٹھیک ہے نا تھے تو آئی میں سادے لوگ اے توانی سادگی تو ناجائز فائدہ اٹھے جو مولوی لگا اپنا بال دے یہ کمائے جرنا حافظ قرآن بنے دا تے حافظ قرآن ہے نا جرا او تلوے ستویں کوئی بچکوے دے اتلے ستویں کو کئی کو ابے کو بچکوے دے بلا ڈاڈے کو بچکوے دے پار ڈاڈے کو بچکوے دے چھار ڈاڑے کو بچکوے دے اتلے 7 بچکوے دے بھلا جلے حافظ بن گیا بادشاہ بات پیچھے جانا تلے پوتر کو بچکوے سی پوترے کو بچکوے سی پر پوترے کو بچکوے سی اے حدیثاں بناوٹی حدیثاں ہیں بناوٹی حدیثاں میرے کو ثبوت کیا ہے میں کہ واہ مولوی صاحبہ اے جیرا بال قرآن رٹ گھنے 3 سپارے او بخشش دا ایڈا بڑا ٹھیکیدار تھی میں دے او اتلے ساتھی بچکوے دا پے تلوے ساتھی بچکوے دا پے تے جائیں دے اتے قرآن نازل تھے وہ اپنے چاچے ابو طالب کو نہیں بچکوا سکتا نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ حیدری اور میرے سامنے بیٹھن کئی سرکاری ملازم تے ایڈو بیٹھن تے مولانا صاحبان تے مائے بھی تے سارے جیرے قلم چلے دے وے اللہ فرمائے دے میں کوں دوات دی قسم میں کوں
قلم دی قسم میں کو لکھے ہوئے 17 دی قسم معلوم تھیا دوا دی بے عیب ہونا چاہیے ہے اللہ قسم جو چاہیے پہ تے ولا قلم بھی بے عیب ہونا چاہیے ہے ٹھیک ہے تے جیرا 17 لکھا ونجن وہی اگر بے عیب ہیں تا اللہ قسم چاہیے وہ کی چھا 17 ہوں میں بے عیب انہیں جو حق تے سچ لکھا ہویا ہوئے انہیں جو کوڑ لکھا ہویا نہ ہویا موبائل بھری دے پین بڑی ذمہ داری نال پہ آدھا بنو امیہ نے 4000 مورخ تے محدث ایسے مل دیتے ہن کہ قلم او چلے دے ہن قلم دوتے قبضہ بنو امیہ دا اتھوں اندازہ لو کہ کتنا بناوٹی حدیثاں بنایا گیا ہوں سے کتنا بناوٹی شریعت پیش کیتی گئی ہے کتنا بناوٹی اسلام پیش کیتا گئے مسلمان تہوں تک آتے ہیں کہ اتھاں تدے دے ہوتے ہیں تک وہ سا دسیں دے پائیں بنو امیہ دا کھڑایا ہویا اسلام تے آل رسول دا بچایا ہویا اسلام ہی دا فرق دساون والے تراکو دا نام ہے مجلس حسین آج جرا تو ذلیل پیا تھی دے تیرے تے مہنگائی دا طوفان دہشت گردی دا طوفان رستے دے تیرے کو موٹر سائیکل پہ جرنا کھٹے دے دوچھے جاڑے چور ضمانت کر کے اے بنو امیہ دا اسلام ہکڑے دے کتے مکھن تے ملائی پہ کھندن غریب دے بچے دے کو رکھا ٹکوری کائے نہیں اے بنو امیہ دا اسلام آل رسول دا اسلام کیا ہے آل رسول دا اسلام ایدی چھلک سن گئے میرا مرشد علی کوفے دے میں گلی دے وچوں گزر دے پہن ایک میدان ہے سامنے بال کھیٹ دے پہن ایک بچہ ہے جن دے کپڑے پاڑے ہوئے میلے کپڑے سرکار فرمائندن تو ہی نظر آل کیوں میں کھیٹ دا آکھا لگا آکھا اے بال آدن تو یتیمی میں تیرے کپڑے میلے ہیں پھٹے ہوئے ہیں تو اسے کٹھے نہ کھیٹ جناب امیر نے ان کو مونڈے تے چاہتے یتیم کو موٹے تے چاہ کے بازار تشریف کے آ کریں ایدہ نما جوڑائی گھندن ایکو کپڑے بھی پویں دن ایکو شائع شگل بھی گھنوا دن بات وہی جاتے چھوڑ کری فرمیندن میں باندھا پیا تو لگا ون انہیں دے کٹھے کھیڑ تے جے کرتے کو لباس دے بارے پوچھن تا آکھی ہون تو آڑے لباس کو لو میڈا لباس چنگائے جے کرتے کو یتیمی دا تانا دے وین آکھی آج تو بعد میں کو یتیم بلا نہ صدائے میڈا بابا علی ابن ابی طالب ہے یہی بھی آل رسول دا اسلام اے آل رسول دا اسلام یہ واسطے میں عرض پہ کرنا مجلس سے چسائے ہیں اتھا ہوں جرنا کیا بیان پہ تھی دے حضرت آدم دا قصہ نوح دا قصہ ابراہیم دا قصہ سید الانبیاء دا قصہ نماز دا مسئلہ روزے دا مسئلہ حقوق اللہ حقوق العباد یتیم دے حقوق سن گنو یہ ذہن چ رکھا ہے میرا مرشد علی فرمیندے جائیں یتیم دو تے ظلم کیتا ان دی اولاد نافرمان تھی سی وہ بندہ اپنی اولاد کو کھلے کو دے جرا یتیم دوتے ظلم کرے سی بندے آدم سے میں زکاة ہی دیندہ خمس ہی دیندہ پنجن دی نماز ہی پڑھتا میری اولاد ہی نمازاں پڑھتی ہے بلوی جرنا میرے گستاخن سی میری بیعزتی کریں دے میری اولاد کی میں نہ بیعزتی کریں کہیں یتیم دوتے ظلم کیتی بتے وانیوں یتیم کو لو معافی یہ تک وہ تک معاف نہ کرے سی وہ ملے تک تیری اولاد تیری فرما بردار نہیں ہو سکتی لکمہ حرام دا کھوائی تاں بھی اولاد نہ فرمان تھی سیا خاص خیال کی تک آج تک کوئی گلہ دے میں پہ لیکن رشوت دے پیسے نال اپنی اولاد کو ٹکر نہ کھوانا تا رشوت دے پیسے نال کھوایا ریٹائرمنٹ دے بعد تو کھلے کر پڑے سے یا رستہ ہی کہے یہ ذہن چلے تے جرا مدیرہ گودے کو ضرب مار کریں تے اولاد کو کھویندہ پہ وہ یہ انتظار کرے مدیرے بھی کھلے کھاؤں کیونکہ جن جا ٹکر کھوے تھی ویسا نتیجہ دیتا ہے تے جیرا گودا مدیرے دا حصہ مار کریں تے اپنی اولاد کو ٹکر کا کھوے دے یہ گودا بھی کھلے کھو سے اس ذہن چ رکھا ہے اللہ دے بندے آج پریشان ہیں سمجھے نہ پہلے اچھا جی کوئی اولاد دے حقوق پہ بیان کریں دے کوئی والدین دے حقوق پہ بیان کریں دے اے مجلس حسین ہون میرے عزیز نے یہ لفظ لکھے
ایک گھننا ہے اہل سنت کو شہر سلطان وچو اپنے نال جول بھائی مجلس امام حسین ہے تے او اہل سنت والا منڈا ہلا کری آدھے یار تائیں تے کہ مجلس امام حسین ہے میں تا یہ کو سمجھا جو امام حسین تا قصہ ہوتی اتھا تا نماز دے مسئلے پہ بیان تھیندن اتھا تا شریعت دے مسئلے پہ بیان تھیندن اتھا تا پیو ماں دے حقوق پہ بیان تھیندن اتھا آدم دا قصہ ہے اتھا نوح دا قصہ ہے اتھا ابراہیم دا قصہ ہے اتھا تا جرنا ای بیا گالی پہ تھیندن میرے عزیز نے فوراں منڈا ہلا کریا کہ گھبرانا جرا ازل تو گھن کے اب تک اپنے ذکر دے ذریعے نبی دی ساری شریعت تقسیم کر رہے وہ محسن دا نام حسین دے بنے اچھا ہون میں انصاف دی خیرات کو دوسرے کو منگسا ایک مہربانی کرائے یہ تو نال نہ چھوڑ دے تو نال چونکہ اللہ بات ہے پر لیاقت کر رہے یہ سارے جرنا یہ ترنگا محمد پناہ ہے یہ سارے مقامات ہوتے تو سن دے رہے گئے بھی محرم دے دوران فلاں علاقے فساد پائے گئے فلاں علاقے فساد پائے گئے ٹھیک ہے نا صحیح اتنا بے کئی موقع تے فساد نہیں ہوتا جتنا فساد دا خطرہ محرم دے دوران ہاں جی یہ ڈانگ میں سے تندرائے قسم دے کپڑے ایک رتا ایک ساوا ایک کالا میں کہ پیپل پارٹی دا جھنڈا ہے میں بھٹو دا ورکر ہوں میں بھٹو نال محبت کرے تھا جیے بھٹو نعرے لیندہ ہویا میں ٹور کا میرے کٹھے کئی بندے ٹور پائیں نماز دے ٹائم دوتے میں کنہائیں مسیتیں دے اگو لنگیاں جماعت تھئی کھڑی ہے میڈا شور شرابہ جاری ہے مجال جو کہیں مولوی میڈا رستہ روکیا ہو ٹھیک ہے اچھا ٹوجے جانے میں نواز شریف صاحب کا جھنڈا چاہ کے ٹوریاں بالکل نماز دے ٹائم دے ہوتے میں شور شرابہ کریں دا گیا مولوی نماز دے بعد نہیں پوچھا وہ کہ رے بدتمیز ہیں انہیں کوئی شرم نہیں آیا نماز دا لحاظ ہی کہنے مولوی نہیں پوچھا چپ کر بالکل چپ پہ میرا رستہ نہیں سی روکیا تریجے جاڑے عمران خان دا جلو گھن کے ٹوریا مولوی میرا رستہ نہیں روکیا تے چوتھے جاڑے میں جرانا پوتر دی شادی ہے تے ہیجڑے نچویں دا ہویا دول دماں میں سمایت من لگ جا یہ خیال کرا مطا کچھ مولوی آدھا کھڑا دے میری جائز ہے جائز نہیں حرام ہے جلے میراسن دور جا کے ٹور دیئے یہ ہیتو والے بندے آدھن ٹرکے دی میراسن پی وین دیئے میں یاد آم یہ ٹرکے دی میراسن پی وین دیئے ایک جانے میری ٹھے میرے گھارے دور پہ کھڑکے دیئے نچ دی میری زال کھڑی ہے میں آگے وہ تا چھڑے ہاتھ پہ ہی ہلیں دیئے جندہ پورا وجود پہ نچ دے اے وڈی میراسن ہے یا وہ وڈی میراسن ہے کہنی وڈی میراسن ہے جندے چھڑے ہاتھ پہ ہل دیں وہ وڈی میراسن ہے یا جندہ پورا وجود پہ نچ دے وہ وڈی میراسن ہے ماما بھیڑی تو سائیں کام نہ کیتا کرو مرن دے بعد محمد دی دھی دے متھے لگنے وے یہ نچن ٹپن شام دے بدماش عورتیں دی سنت ہے آدھی آدھی سنت ہے کہ نماز دے ٹائم دوتے تو مسلح دوتے ہو تو آدھی آدھی مریدنی بن شام والے بدماش عورتیں دی مریدنی نہ بن سمجھے دے پہ جا کائنا میرے بھائیوں بزرگوں عزیزوں اے میں ہیجڑے نچویں دا ہویا لنگیا میں کو مولوی نہیں روکیا میں ڈاندے دی ویساکھی دا جلود گھن کے ٹوریا میں کو مولوی نہیں روکیا مدرسے دے کو لنگیا تبلیغی مرکز دے کو لنگیا ملا دے گھر دے کو لنگیا میں مسجد دے کو لنگیا میں کو کہیں نہیں روکیا لیکن جیرے جہاڑے میں ایک سانک تے کپڑا سٹ کریں کیوں کو جا کے ایک کربلا آوازیں دا اللہ میں مولوی روکن پہ گئے نہ میں دے سا میں کہ مولوی یا او ڈانگا تے کپڑے ہن او نہیں روکے یہ بھی ایک سانک دے کپڑا ہے آکھن لگا او مردہ ڈانگا ہن او مردہ جھنڈے ہن او مردہ ڈانگا ہن او مردہ جھنڈے ہن یہ ٹوٹی پھرتی کتاب ہے یہ جتھو لنگ دے یہ تا نشیدہ میں دے قاتل کون ہے مقتول کون ہے ظالم کون ہے مظلوم کون ہے کون پتہ لگی مسلمان کیوں مخالفت کریں دے ذکر حسین دی یہ وجہ کو لو جی تھا دسایا وے دے قاتل تے مقتول برابر دے
ظالم تے مظلوم برابر لے ہوں میرا چھیکڑی فکرہ تے بعد ذکر مسائل سارے حضرات جانتے ہوئے سورہ یوسف دے وچ جناب یوسف علیہ السلام دا قصہ کھڑے تھا مول میں تو کوئی کچھ پکواری تے یوسف تے زلیخا دا قصہ ہے بندے یہ کچھ سمجھے یہ کوئی عشق دی کہانی ہے اوے اللہ دے بندے حیا کرو شرم کرو ضروری ہے جو گندا مزاج رکھنا ہوے اے یوسف تے زلیخا دا قصہ نہیں اے یعقوب تے یوسف دا قصہ زلیخا تے یوسف دیاں دو گالیاں کھڑے دو گالیاں باقی تا سارا قصہ یعقوب تے یوسف دا ہے یہ ہر کئی دا اپنا مزاج ہے کئی نہ دا کمینہ مزاج ہے تے اوپا سے کی تھی گئے لیکن ذکر حسین دے ذریعے تو آدھے سا مزاج کو پاکیزہ بناونے خبردار آج تو بات اے نہ کی کہ اے زلیخا تے یوسف دا قصہ ہے بلکہ اے یعقوب تے یوسف دا قصہ ہے ہون سنو چونکہ 40 سال تک پتر تو جدا رہ گئے دیرہ میں پھوئے سکے پھو دے کنارے تے کھڑ کے کھوٹے درہم گھن کے بھراک بیچ کریں واردات تکیتی ودیاں تے ابو بابے دی کیڑی حالت ہے وہ روندہ بیچے یا صفا علا یوسفا وبیضت عیناہ من الحزن فاہوا قدیم ہائے او میرا یوسف ہائے او میرا یوسف ہائے او میرا یوسف اکھی جناب یعقوب سفید کر بیٹھے جناب یوسف دے جدائی جو رو رو کریں شیعی میں بھامیں سنی میں ان میرے پاس دیکھ سامنے بیٹھیں قرآن او بچڑے او سامنے بیٹھیں انہیں دے سامنے بیٹھا رو دے قرآن نے بلا انہیں دا بھی ذکر کی تھے جلے اے رو دے قالو تاللہ تفتاؤ تذکر یوسفا حتی تکون حردن او تکون من الحالکن بس کر جگہ رودا بیٹھے ہر ویلے یوسف مر بیٹھے ہلاک تھی ویسے مریض تھی ویسے بس کر اے پڑھتے پتر دا نوحا توجہ میں نے پاس رکھا ہے اے پڑھتے پتر دا نوحا اگو بیٹھن او بیٹھے رکیں دیں اگو او بیٹھن رکیں دے بیٹھن میں قرآن دے وچوں نشانی مل گئی ہے مظلوم دے نوحے تو اوہ رکیں داران دے جرا واردات کی بیٹھا ہو ہون دامانے وقت گنجائش نہیں نہ تے میں اے شبیہاں بھی جرنا یہ سورہ یوسف دے وچوں میں برآمد کر رہا ہوں سمجھے دے پہلے جا کائنا اگر کوئی بندے غور نال پڑھے نا قرآن کو سمجھن کی کوشش کرے نا کدی میرے مذہب تے اعتراض نہ کرے لیکن ارمان ہے پراپگنڈے جھوٹ غور کیتے وے ماہ رمضان دا آخری جمعہ وڈا جہاڑا مولوی روزے نال سامنے مجمع محراب مسجد ممبر نبوی دوتے بہے کری آدے شیعہ دے سلام دا جواب نہ دیتا کر اے علی کو خدا آدے ایڈو مولویہ کے علی کو خدا آدے اوڈو شیعہ دی مسجد دے وچوں ان پڑھ بانگا اٹھے وہاں کہ اشہد ان علی ولی اللہ لوگوں تو اڈا مولوی کوڑ کھڑا مرے دے اسا علی کو خدا نہیں سے آدے اسا علی کو اللہ دا ولی آدے پراپگنڈے نا حق تے سچ دی گال ہونی چاہیے ٹھیک ہے 70 اگر چنگی لکھی بھی تا اللہ جزا دے سیا 70 اگر غلط لکھی بھی اللہ سزا دے سیا نبی دے بارے تا غلط بیانی کی تھی اللہ سزا دے سیا تے جرے ڈاکٹر حضرات بیٹھے بیٹھے تو آڑی بھی خدمت کی تھی ونیا میں ہے نا صحیح جے میں دے سرے در دے تے ایک گولی نال بندہ ٹھیک تھی دے تے او کمپنی آجے نال رل کری 4 بیا گولیاں پہ لکھے دے یہ لکھ دے بارے بھی تے اللہ حساب ہے جو قلم کو کتھا استعمال کی تے وکیل غلط قلم چلاوے اللہ پوچھسی مولوی غلط قلم چلاوے اللہ پوچھسی اگر جج غلط قلم چلاوے اللہ پوچھسی وزیر بے حیا بے سیتا تے بد قسمت غریب دے بچے کو نوکری نہیں دے دا امیر دے بچے دے نمبر ہی تھوڑے اپنے کوٹے وچوں نوکری لکھ پیا دے دے یہ بدبخت کو لوئی اللہ پوچھسی اور میں کو دسا تیرے ملک دے وچ قلم کتنا غلط چل دی پئی ہے تے